وسلام على عباده الذين اصطفى. اللهم صل على روضة محمد في الرياض وصل على بلد محمد في البلاد صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فسيكفيكهم الله. صدق الله العظيم. وہ داماد نبی ہم سب جسے عثمان کہتے ہیں، حیا والا غنی اور ناشر قرآن کہتے ہیں. غنی تھے مال کیا تھا، راہ حق میں جان تک دے دی. اسے ایثار کہتے ہیں، اسے قربان کہتے ہیں. کوئی ظالم انہیں خائن کہے توبہ معاذ اللہ. اسے الزام کہتے ہیں، اسے بہتان کہتے ہیں. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ. حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ. برکت نیت نال تمام احباب باواز بلند درود شریف. اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا انتہائی واجب الاحترام معزز دوستوں، بزرگوں، نوجوان ساتھیوں، گھراں دے اندر بیٹھ کے سماعت کرن والی میری معززہ مکرمہ اسلامی مائیوں اور بہنوں، ذی الحجہ دا مہینہ اپنیاں برکتاں اور رحمتاں نوں سمیٹدا ہویا تساں اور میرے درمیان چوں بڑی تیزی دے نال گزردا جا رہا ہے. دعا فرماؤ اللہ پاک انہاں دے اس باقی دناں دے اندر ایدیاں رحمتاں اور برکتاں سمیٹن دی توفیق عطا فرمائے. 18 ذی الحج ایک ایسا المناک، غضبناک اور افسوسناک دن ہے جس دن داماد رسول ہم زلف علی مرتضیٰ صحابی مصطفیٰ شہید مدینہ الرسول ذوالہجرتین
ذو النورین دا عظیم لقب حاصل کرنے والے، اپنی زندگی دے اندر سجان والے، ناشر القرآن، شہید المظلوم جناب سیدنا عثمان ذو النورین دی المناک افسوسناک شہادت طیبہ دا ایک عظیم واقعہ رونما ہویا، جس نے عالم اسلام نو ہلا کے رکھ دیتا، اور حضرت عثمان دی شہادت تو بعد جرا خلا پیدا ہو گیا سی اسلام دے اندر، او اج تک کوئی بھی پور نہ کر سکیا۔ اج اسی مناسبت دے نال میں انشاءاللہ اس مختصر وقت دے اندر چند اہم گزارشات تساں حضرات دے گوش گزار کراں گا۔ دعائے فرماؤ اللہ پاک شرح صدر فرمائے، حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے۔ ڈبے دا منہ دیکھ کے تنوں دیکھ کے دس ذرا منہ سیٹ کر کے آنا لے۔ شہادت ایک ایسی سعادت ہے، اگر کسی گناہگار دے نصیب وچ بھی آ جائے تے رب انہوں بھی جنت دا وارث بنا دے۔ آواز کھولو پھر اندر والی تھوڑی آہستہ دینے، خراب نہ ہو، آرام نہ۔ اور میں ضروری سمجھدا ہوں کہ تساں حضرات نو اس شہادت دے حوالے نال چند ایک اہم گزارشات تساں حضرات دے سامنے رکھاں۔ اللہ پاک سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ علماء لکھ دیں کہ حضرت عثمان مسجد نبوی دے اندر خطبہ دین واسطے آندن تے ایک کونے چو آواز آندی ہے، عثمان خطبہ بند کر دے، اسی تیرا خطبہ سنن لئی تیار نہیں۔ جناب عثمان اپنا خطبہ جاری رکھ دیں کہ مسجد دے دوسرے کونے چوں آواز آندی ہے، عثمان خطبہ بند کر دیو، اسی ٹاٹا خطبہ نہیں سننا چاہ رہے۔ جناب عثمان پوری دیدہ دلیری اور ہمت اور جرت دے نال محبوب کونین دی اس عظیم مسجد دے اندر، اس عظیم منبر رسول تے کھڑے ہو کے پوری جرت دے نال اپنا خطبہ جاری رکھ دیں کہ مسجد دے وسط چوں آواز آندی ہے، عثمان خطبہ بند کر دے۔ یکے بعد دیگرے پوری مسجد دے مختلف جگہ تو آواز اٹھنا شروع ہو جاندی ہے کہ خطبہ بند کر دیو، اسی تاٹا خطبہ سن لئی تیار نہیں۔ جس ویلے جناب عثمان اونا دی گفتگو، اونا دی زبان درازی نو نظر انداز کر دیا ہویا اپنا خطبہ جاری رکھ دیں کہ ایک ظالم، ایک بدبخت انسان منبر رسول والود دائیں اور عثمان دے ہتھوں عصائے مصطفیٰ نو پکڑ کے گھٹنے تے مار کے دو ٹکڑے کر دندا ہے۔ اے عصائے مصطفیٰ کوئی عام نہیں، اے عصائے رسول او عصاسی جنوں آمینہ دا در یتیم پکڑ کے خطبہ دندے ہوندے سن۔ اے عصائے مصطفیٰ او عصاسی جنوں صدیق اکبر پکڑ کے خطبہ دندے رہے۔ اے عصائے مصطفیٰ او عصاسی جنوں جناب عمر فاروق پکڑ کے خطبہ دندے نظر آندن۔ برکتاں تے عظمتاں تے رفتاں والا عصائے رسول اج عثمان دے ہتھوں پکڑ کے انہوں دو ٹکڑے کر دیتا گیا۔ پہلے نمبر تے مسجد نبوی دی توہین،
پھر عصائے مصطفیٰ دی توہین، پھر مسجد تقدس دی توہین، مسجد دی عزت دی توہین، پھر اس تو بعد مسجد نبوی دے اندر ایک شور برپا کر دیتا گیا، تمام کونیاں چوں آواز آنی شروع ہوئی، عثمان خطبہ بند کر دیو، اسی خطبہ سنن لئی تیار نہیں۔ جس ویلے باغیاں نے ویکھیا کہ عثمان خطبہ بند نہیں کر رہے، پوری پلاننگ دے نال، پوری سازش دے تحت عثمان دے باغی اور دشمن پتھر لے کے مسجد نبوی دے اندر آ کے بیٹھے سن۔ جناب عثمان وال پتھر مارنا شروع کر دیتے۔ غور کرنا میریاں ماما بہناں، میرے دوست احباب میری گفتگو سن رہے ہیں۔ مسجد نبوی دو دفعہ توسیع دا ویلا آیا تے عثمان نے اپنی جیب چوں پیسے دے کے مسجد نبوی نو توسیع دتی، لیکن آج حالات اس نہج تے آ گئے کہ عثمان تے اسی مسجد دے اندر پتھراؤ اور پتھراں دی بارش شروع ہو گئی۔ اس جگہ تے پتھر برسائے جا رہے ہیں جس جگہ نو آمنہ دا در یتیم فرماندے سن، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ اس جگہ دے اندر اگر محراب ہے تے جنت دے اندر، اگر منبر ہے تے جنت دے اندر، مصلی ہے تے جنت دے اندر، اگر عثمان کھڑا ہے تے جنت دے اندر کھڑا ہو کے عثمان خطبہ ادا کر رہے سن، خطبہ ارشاد فرما رہے سن، لیکن ظالمہ نے جنت دا حیا نہیں کیتا، ظالمہ نے مسجد نبوی دا حیا نہ کیتا، ظالمہ نے منبر رسول دا حیا نہ کیتا، ظالمہ نے تقدس مصطفیٰ دا حیا نہ کیتا۔ اس مسجد دے اندر جتے اللہ فرماندے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اج اس مسجد دے اندر شور پا کے، رولا پا کے، افراتفری مچا کے مسجد نبوی دے تقدس نو بھی پمال کیتا جا رہا ہے اور مصلی مصطفیٰ دا تقدس بھی پمال کیتا جا رہا ہے۔ اور غور کرنا جنت دے اندر جیڑیاں چیزاں ہوندیاں اودے تے کوئی بحث نہیں کرتا، اودے تے کوئی تبرہ نہیں کرتا، اودے تے کوئی تنقید نہیں کرتا۔ آج تک کسی مسلک دا مولوی بھی تانو ہوراں تے پاکیزگی تے تنقید کردا نظر نہیں آئے گا۔ کیوں؟ بھئی بانو پوچھئے تو ہوراں تے تنقید کیوں نہیں کردا؟ تے کہنا لکھندے قاری صاحب تساں قرآن چ نہیں پڑھیا، حور مقصورات فی الخیام لم یطمثہن انس قبلہم ولا جان۔ اے ہورا او ہورا نے جنہ بارے قرآن کہندا ہے کہ پردے دے اندر نے اج تک انہاں نو نہ کسے انسان نے ٹچ کیتا ہے نہ کسے جنہ نے ٹچ کیتا ہے، اتنیاں پاکیزہ تے مطہر۔ میں کہ پھر طالب علم دا جملہ غور کری تے ضائع نہ کری، ہورا دی تقدس تے عزت اس لئے منتا کہ قرآن کہندا ہے حور مقصورات فی الخیام لم یطمثہن انس قبلہم ولا جان۔ پھر ذرا ٹھنڈے دل دے نال طالب علم دے جملے تے غور کری، قرآن ہوراں دا تقدس پمال، قرآن ہوراں دا تقدس بیان کرے، قرآن ہوراں دی عظمت بیان کرے، قرآن ہوراں دی عزت دیاں قسماں کھائے تے تو دل و جان نال مندا ہے تے جے قرآن کہے یا نساء النبی لستن کا احد من النساء، جے قرآن کہے سبحانک ھذا بہتان عظیم، جے قرآن کہے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ فرماندے ہیں قرآن دے فرمان ہوراں واسطے جو ماندا ہے، قرآن دے فرمان امی عائشہ واسطے کیوں نہیں مانتا؟
جیڑا قرآن ہوراں دا تقدس بیان کرتا ہے وہی قرآن امی عائشہ دا شان بھی بیان کرتا ہے تے صحابہ دا شان بھی بیان کرتا ہے۔ جے قرآن دی مننی ہے پھر سارے نو مننا پائے گا، سارے دی عزت تے احترام کرنا پائے گا، سارے نو سلام کرنا پائے گا، سارے نو سلام پیش کرنا پائے گا۔ یا حیو یا قیوم برحمتی کا استغیث۔ جے قرآن وال آ کے ہوراں نو مندا ہے، جے قرآن من آ کے جنت دیاں نہراں شہد دیاں تے دودھ دیاں بیندیاں یا نہراں نو تے مندا ہے، پھر قرآن دی من، امی عائشہ دا شان بھی من، ازواج دا شان بھی من، بنات مصطفیٰ بھی من اور اصحاب مصطفیٰ بھی من۔ روایات دے اندر آندا ہے اس مسجد دا تقدس پامال کرن تو بعد پتھراں دی بارش ہونا شروع ہو گئی۔ جناب عثمان زخمی حالت دے اندر چکرا کے مصلی مصطفیٰ تے محراب منبر رسول تے اس جگہ تے ڈگ دین جس جگہ تے آمنہ دا در یتیم قدم مبارک رکھ کے کھڑے ہوندے سن۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نے بے ہوشی دے عالم دے اندر جناب عثمان نو اٹھایا اور قصر خلافت دے اندر لے گئے۔ ہوش آیا تے پہلا جملہ صحابہ نو پوچھ دیں جناب عثمان کہ سجنوں مدینے دے اندر خون تے نہیں بہ گیا؟ مدینے دے اندر میری وجہ تو فساد برپا تے نہیں ہویا؟ مدینے دا امن خراب تے نہیں ہویا؟ جے امن خراب ہو گیا جے مدینے دے اندر خون بہ گیا، میں عثمان مصطفیٰ نو کی چہرہ وکھاواں گا کہ سونیا میں تیرے مدینے دے اندر فساد برپا کر کے آ گیا؟ میں قربان جاواں عثمان تیری عظمت تو، میں قربان جاواں عثمان تیرے صبر تو بے ہوش ہون تو بعد ہوش وچ آویں تے مدینے دی فکر کردا ہے، تے جے صدیق بے ہوش ہون تو بعد ہوش وچ آوے تے ماں کہندی ہے پتر ابو بکر اے ذرا دودھ دا پیالہ پیلا، شہد دا پیالہ پیلا، تے حضرت ابو بکر کہندے نے اماں مینوں شہد دی ضرورت نہیں، مینوں دودھ دی ضرورت نہیں، مینوں دیدار مصطفیٰ چاہیدا ہے، مینوں زلفاں دا دیدار چاہیدا ہے، مینوں مصطفیٰ دیاں اکھیاں دا دیدار چاہیدا ہے۔ تسی چاہندے ہو میں دودھ پی کے شفا یاب ہوواں گا، لیکن میرا عقیدہ تے وجدان ہے کہ کہندا ہے جدوں تک میں آمنہ دے در یتیم دے قدمہ دا بوسہ نہیں لواں گا مینوں شفا نہیں آنی، کیونکہ پروانے کو چراغ ہے بلبل کو پھول، بس صدیق کے لیے ہے خدا اور رسول۔ بس دونوں دی عظمت نو سلام۔ ایک مدینے دی فکر کرتا ہے، ایک مدینے والے دی فکر کرتا ہے۔ مدینے دے اندر اعلان شروع ہو گیا، باغیاں نے اعلان کرنا شروع کر دیتا، خبردار اج تو بعد عثمان دا مسجد دے اندر داخلہ بند، جماعت نہیں کرا سکتے، نماز لئی نہیں آ سکتے، خطبہ نہیں دے سکتے، داخلہ بند کر دیتا گیا۔ مظلومیت انتہا دیکھ، سب کچھ بند ہوندا جا رہا ہے، لیکن عثمان کسے دے جواب دے اندر مزاحمت نہیں کر رہے، مقابلہ نہیں کر رہے۔ اے نہیں کہ طاقت نہیں سی، طاقت بھی عثمان دے کولے، حیا بھی عثمان دے کولے، سخاوت بھی عثمان دے کولے، محبت مصطفیٰ بھی عثمان دے کولے، اور جرت مصطفیٰ بھی عثمان دے کولے۔ سب کچھ ہون دے باوجود صحابہ دی جماعت بھی عثمان دے کولے، لشکر اسلام بھی عثمان دے نالے، سب کچھ ہون دے باوجود عثمان مدینے دے اندر صرف اس لئی لڑائی نہیں کر رہے کہ میری وجہ تو مدینے دے اندر فساد برپا نہ ہو جائے، میری وجہ تو مسلمانہ
دا خون نہ بہ جائے. اگر ایک مسلمان بھی میری وجہ تو شہید ہو گیا میں کل نو قیامت والے دن مصطفیٰ نو کی چہرہ وکھاواں. نماز تے پابندی، جماعت تے پابندی، خطبے تے پابندی. تے طالب علم تے غور کری تے ذرا دل تے ہاتھ رکھی. اللہ تینوں حیاتی عطا فرمائے. اللہ اللہ. ایک دیار اعلان ہوندا ہے مدینے دیاں گلیاں دے اندر، اے مدینے والےو خبردار، اج تو بعد کوئی عثمان وال نہ پانی لے کے آئے گا نہ کھانا لے کے آئے گا. پکارے آلیا میں کی دساں اے پانی کدا بند ہے؟ اے پانی اس شخصیت دا بند ہے جنہیں محبوب دی زبان نبوت چوں سنیا سی ہے کوئی جیرا بیر رومانو خرید کے مسلمانہ دے نام کر دے. جناب عثمان سن دیا یوس بیر روما دے مالک دے کول جان دین تے کہندین کما ویچنا ہی. علماء لکھ دینوں نے کیا ہاں ویچنا ہی کتنے دا کہ جی 15,000. ہائے میں سلام کرا عثمان تیری سخاوت نو، ہائے میں سلام کرا عثمان تیری محبت مصطفیٰ نو. انہیں کیا 15,000 عثمان نے جیب دے اندروں کٹے کہن لگے اللہ پکر 16,000 تے کماں عثمان دے نام کر دے، کماں عثمان دے نام کر دے. اج مدینے نو سراب کرن والا عثمان، مدینے نو مٹھا پانی پلان والا عثمان، مدینے دیاں یتیم بچیاں نو پانی پلان والا عثمان، مدینے دیاں بیوہ عورتاں نو پانی پلان والا عثمان، مدینے دیاں پکھیاں بچیاں تے بچیاں نو کھانا کھلان والا عثمان. اج مدینے دیاں گلیاں دے اندر اعلان ہوندا ہے خبردار کوئی عثمان واسطے کھانا نہ لے کے آئے تے پانی نہ لے کے آئے. عثمان نے پیغام بھجوایا ہے کوئی جیرا ایک کوٹ میں نو پانی دا پلا دے. پیغام ملیا علی مرتضیٰ دے کنا دے اندر پہنچیا نا، حضرت علی نے پانی دا مشکیزہ پریا. عثمان والارن باغیاں نے ویکھیا حملہ کر کے پانی ضائع کر دیتا، مشکیزہ ضائع کر دیتا. عثمان تک پانی نہ پہنچن دیتا. جناب علی المرتضیٰ نے اپنے سر مبارک تو امامہ اتاریا تے قصر خلافت دے اندر سٹ کے اعلان کر دین عثمان میں پانی لے کے آ رہا سی پر انہاں ظالمہ نے پانی ضائع کر دیتا ہے. آج میں امامہ اپنا بطور نشانی قصر خلافت دے اندر سٹ کے جا رہے ہیں کہ دے تو اے نہ سمجھی کہ میں پانی منگیا سی علی بھی پانی نہیں لے کے آیا. میں عثمان یقین واسطے آج امامہ بطور نشانی سٹ کے جا رہے ہیں کہ دے کل نو محشر دے میدان دے اندر میں نو مصطفیٰ دے سامنے شرمندہ نہ کرے. میں دے پانی لے کے آ رہے ہیں سا انہاں نہیں پہنچن دیتا ظالمہ نے. میں ان سلام کرا لی دی عظمت نو. عثمان ہوئے جدا ساکی علی المرتضیٰ، حسین ہوئے جدا ساکی عباس. جیرا علی نو جیرا عثمان لئی پانی لے کے آئے انہوں علی کہندن، جیرا حسین واسطے پانی لے کے آئے انہوں ساکی عباس کہندن. عباس بھی شان والا تے علی بھی شان والا. عباس بھی میرے سر دا تاج تے علی بھی میرے سر دا تاج ہے. عباس دی خاک بابی میریاں اکھیاں دا سرما، علی دی خاک بابی میریاں اکھیاں دا سرما. میں عباس دی عظمت نو بھی سلام کردا، میں علی دی عظمت نو بھی سلام کردا.
کیونکہ قرآن کہندا ہے، قرآن نے اعلان کر دیتا کلم وعد اللہ الحسنہ، قرآن نے سارے دے نال جنت دا وعدہ کر دیتا ہے۔ پھر میں انجا کہندے غلط نہیں ہوئے گا، سارے ولی غوث کو تبتے ابدال ہاتھ بن کے جنت لبدے ہون گے، جنت ہاتھ بن کے علی نو لبدی ہوئے گی یا عباس نو لبدی نظر آئے گی۔ اللہ مسجد چ داخلہ بند، جماعت بند، نماز واسطے داخلہ بند، خطبے دی اجازت نہیں، گھروں نکلن دی اجازت نہیں، کھانا لے جانا بند، پانی بند۔ اللہ اللہ جناب عثمان قصر خلافت دی چھت تے آ گئے۔ اللہ یا حی یا قیوم برحمتک استغیث، اعلان کر دین اے مدینے والےو، باغی بھی آ گئے، سجن بھی آ گئے، دشمن بھی آ گئے، اپنے بھی آ گئے، بیگانے بھی آ گئے۔ اے مدینے والےو، او باغیو، مینو جان دیو میں کون؟ سبحان اللہ کہہ دو۔ اللہ اللہ عثمان کہندے مینو جان دیو میں کون ہاں؟ میں او ہاں کہ جس نو محبوب دی زبان نبوت چوں اعلان سنیا سی نا کہ ہے کوئی جرا اسلام لئی مال خرچ کرے تے میں 900 اونٹ بما سازو سامان دیتے سن۔ یاد ہے کیا کوئی نہ؟ کہ جی یاد ہے، میں او عثمان ہاں، حضور دی ایک بیٹی دا انتقال ہویا تے میں رنجیدہ سا تے حضور نے مسجد نبوی دے اندر آ کے کہ عثمان پریشان نہ ہوا، ہونی جبریل دس کے گیا ہے رب نے ام کلثوم دا نکاح عرشاں تے تیرے نال کر دیتا ہے تے میں فرشاں تے تیرے نال کرتا ہوں۔ میں او ہاں بیت رضوان، محبوب نے اپنے ہاتھ نو میں عثمان دا ہاتھ قرار دیتا۔ سبحان اللہ اچھی بنتی ہے۔ میں حضور نے اپنے ہاتھ نو میں عثمان دا ہاتھ قرار دیتا۔ اے عید غدیر دا جڑا نعرہ لاندے نے نا، میں انہاں نو بھی پیغام دیواں گا کہ جی حضور نے علی المرتضیٰ دا ہاتھ بلند کر کے فرمایا من کنت مولا ہو فہذا علی مولا، جیدہ میں مولا ہودا علی مولا، میں مندا۔ حضور نے علی دا ہاتھ پکڑ کے بلند کر کے کیا من کنت مولا ہو فہذا علی مولا۔ پھر ذرا موازنہ تے کرنا، عید غدیر دا ویلا آیا ہے، محبوب علی دا ہاتھ پھڑ کے کہندے من کنت مولا ہو فہذا علی مولا، تے جس ویلے بیت رضوان دا ویلا آیا ہے میرے محبوب ہاتھ پھڑ نہیں پھڑ دے، میرے محبوب نے کیا ہے اے محمد دا ہاتھ ہے تے اے محمد دا دوسرا ہاتھ عثمان دا ہاتھ ہے۔ فضیلت ویخ زیادہ کتر ہے، ادھر علی دا ہاتھ پکڑ کے بلند کیتا ہے تے ادھر اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ قرار دیتا ہے۔ تے او آتے جنہوں قرآن کہے وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما۔ کہتے یاد ہے کہ کوئی نہ؟ جی یاد ہے۔ اللہ علماء لکھتے ہیں جس ویلے محاصرہ سخت ہو گیا نا، میں بڑے شارٹ کٹ انداز سے لے کے جا رہے ہیں، محاصرہ جس ویلے سخت ہو گیا تے حضرت علی نے اپنے دونوں شہزادیاں نو عثمان دے دروازے تے کھڑا کر دیتا۔ سبحان اللہ بن دیئے، سبحان اللہ اچھی کہہ دیو۔ حسن تے حسین نو عثمان دے دروازے تے کھڑا کر دیتا، لوگ کہندے کہ پہرے دار بنا دیتا، علماء کہندے پہرے دار بنا دیتا، عثمان دی حفاظت لئی کھڑا کیتا ہے۔ جے میں طالب علم کو پوچھے میرا تصور تے عقیدہ ہے کہ علی نے حسین نو
عثمان دے دروازے تے اس لیے کھڑا کیتا ہے کہ ویکھ پیاسیاں رہ کے قرآن کیویں پڑھیدا ہے. نہیں سبحان اللہ اچھی بنتی ہے. اج چاچے تو سکھ لا پیاسیاں رہ کے تلاوتاں کیویں کیتیاں جاندیاں. اج چاچے عثمان تو سکھ لا کہ پیاسیاں رہ کے سجدے کیویں ہوندے نے. اج چاچے عثمان تو سکھ لا کہ پیاسیاں رہ کے رب نال راز و نیاز کیویں کیتی جاتی ہے. ہائے میں اس ویلے نو سلام کراں سبحان اللہ. عثمان دے دروازے تے حسین، عثمان دے دروازے تے نہیں بولو حسین، عثمان دے دروازے تے حسن تے حسین. اے کون نے جی؟ دروازہ کیدا ہے؟ لوگ کہندے ہیں قصر خلافت دا، میں کہندا ہے قصر خلافت دا دروازہ بھی ہے تے عثمانی یونیورسٹی دا دروازہ بھی ہے. حسین اج سکھن لگا ہے عثمان دے کولوں. جے میں انج آکھاں تے غلط نہیں ہوئے گا اکارے آلیا. اگر استاد ول ویکھیں گا عثمان نظر آئے گا، شاگرد ول ویکھیں گا حسین نظر آئے گا. استاد ول ویکھیں گا استاد بھی آلہ، شاگرد ول ویکھیں گا تے شاگرد بھی آلہ. استاد ول ویکھیں گا تے او بھی صبر والا، شاگرد ول ویکھیں گا تے او بھی صبر والا. استاد ول ویکھیں گا تے او بھی با کمال، شاگرد ول ویکھیں گا تے او بھی با کمال. استاد بھی صحابی رسول، شاگرد بھی صحابی رسول. استاد دماد مصطفیٰ ہے، شاگرد نواسہ مصطفیٰ ہے. استاد بھی قاری قرآن ہے، شاگرد بھی قاری قرآن ہے. استاد بھی پیاسا ہے، شاگرد بھی پیاسا ہے. استاد 40 دنوں دا پیاسا، شاگرد 3 دن دا پیاسا. استاد مدینہ الرسول دا شہید ہے، شاگرد شہید کربلا ہے. استاد مدینے دا شہید ہے، شاگرد کربلا دا شہید ہے. جے میں انجا کہتے غلط نہیں ہوئے گا. جے شاگرد ول ویکھیں گا تے شاگرد پیاسیاں دا امام، جے استاد ول ویکھیں گا تے استاد پیاسے امامہ دا امام. حسین پیاسیاں دا امام، بولو بولو حسین پیاسیاں دا امام. کیونکہ حسین میرا بھی امام تے تیرا بھی امام. حسین پیاسیاں دا امام تے عثمان پیاسے امامہ دا امام. عثمان پیاسے امامہ دا امام. ان محاصرہ سخت ہو گیا نا. آرام کر رہے ہیں سبحان اللہ کہہ دیو تے حضور خواب چاہ آہا حضور خواب چاہ کے یا اللہ جلال اچھی سبحان اللہ کہنا اج رات خواب دیدار مصطفیٰ ہو جائے. تھوڑا جا ہور زور لاوے نا نال خواب ابو بکر دا بھی دیدار ہوئے تے عمر دا بھی دیدار ہوئے. دیدار ہویا تے حضور نے فرمایا عثمان وعلیکم السلام اج دی افطاری تو ساڈے نال کرنی ہے. سبحان اللہ کہہ دیو اج دی افطاری ساڈے نال کرنی ہے. 1 دن نہیں 2 دن نہیں 40 دنوں دا روزہ ہے. کنے دنوں دا؟ 40 دنوں دا روزہ عثمان دا. نہ پانی پیتا ہے نہ کھانا کھاتا ہے. کسے پوچھا عثمان جس ویلے تانوں پیاس لگدی ہے کھان نو تے کچھ ہے نہیں پابندیاں لگ گئیاں ظالم کچھ اندر آنے نہیں دے رہے تے کیویں تہاڈی پیاس بجھدی ہے؟ عثمان کہندا ہے سجنوں جدوں مینوں پیاس لگدی ہے نا میں قرآن دی تلاوت شروع کر دیندا تلاوت کردا جاندا پیاساں بجھدیاں شروع ہو جاندیاں. 40 دنوں دا روزہ تے عثمان اج تو ساڈے نال افطاری کرنی ہے تے میں سلام کراں اس افطاری نو طالب علم ال ویکھنا جدی سحری دنیا چ ہو رہی ہے تے افطاری جنت چ ہو رہی ہے. سحری رب دے سامنے تے افطاری مصطفیٰ دے سامنے. سحری تنہائی دے اندر تے افطاری مصطفیٰ دی ہمنوائی دے اندر. سبحان اللہ. تے جنت چو پیغام آ رہا ہے عثمان اج دی افطاری ساڈے نال ہے. علماء تو سندے رہندے ہو جناب حسن تے حسین لئی کھانا جنت چوں آ گئے. سبحان اللہ اچھی بندی ہے. عثمان حسین تے حسن لئی کھانا بولو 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 جنت چوں آ رہے ہے.
ਉਹ ਮੈਂ ਕਿਹਾ ਜਿਹਦੇ ਲਈ ਖਾਣਾ ਜੰਨਤ ਚੋਂ ਆਏ ਉਹਨੂੰ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਤੇ ਜਿਹਨੂੰ ਖਾਣੇ ਵਾਸਤੇ ਜੰਨਤ ਚ ਬੁਲਾਇਆ ਜਾਏ ਉਹਨੂੰ ਉਸਮਾਨ ਕਹਿੰਦੇ। ਜਿਹਨੂੰ ਦਾਵਤ ਹੀ ਜੰਨਤ ਚੋਂ ਆ ਜਾਏ ਉਹਨੂੰ ਉਸਮਾਨ ਕਹਿੰਦੇ। ਤੇ ਜਿਸ ਵੇਲੇ خواب ਵੇਖਿਆ ਤੇ ਯਕੀਨ ਹੋ ਗਿਆ کہ آج میری شہادت پکی ہے، آج میں شہید ہو جانا ہے۔ سبحان اللہ۔ اہلیہ نے بلایا، علماء لکھتے ہیں کہ ایک پجامہ منگوایا جناب عثمان نے، توجہ رہے طالب علم وال، تے وہ پا لیا تے تلاوت شروع کر دیتی۔ ہن تیری تلاوت ہو رہے، میری تلاوت ہو رہے، قاری دی تلاوت ہو رہے، مولوی دی تلاوت ہو رہے، میں سلام کرنا عثمان تیری تلاوت نو، تو تے رخ انور بھی تکیا ہے، تو تے قدمین مصطفیٰ بھی تکے، تو تے سینہ مصطفیٰ بھی تکے ہے۔ جدو تو تلاوت کرتا ہوئے گا، جدو اسا کردے ہیں ساڈا خیال کدی کس پاسے کدی کس پاسے، جدو تو وضحا پڑھتا ہوئے گا تیرے خیالاں دے اندر رخ مصطفیٰ آتا ہوئے گا، تو قرآن پڑھتا ہوئے گا تیرے خیالاں دے اندر سینہ مصطفیٰ آتا ہوئے گا، تو قرآن پڑھتا ہوئے گا تیریاں نگاہاں دے اندر تصورات دے اندر دندان مصطفیٰ چمکتے نظر آتے ہوں، تو تلاوت کرتا ہوئے گا تینوں مصطفیٰ مسکراندہ نظر آتا ہو۔ تلاوت شروع کر دی۔ ایک دروازے تے حسن تے حسین کھڑے، بعض علماء نے لکھا ہے کہ عثمان نے دروازے کھول دیتے، عثمان نے دروازے کھول دیتے کیونکہ حضور نے بشارت دے دیتی سی کہ عثمان پہاڑ تے کھڑے سن، حضرت ابو بکر، حضرت عمر، حضرت عثمان تے آمنہ دا در یتیم، سبحان اللہ کہتے، تے پہاڑ نے نہ ہلنا شروع کر دیتا، تے حضور نے فرمایا اوے پہاڑ ہلتا کیوں ہے، آرام کر، تینوں نہیں پتا تیرے تے ایک نبی، ایک صدیق تے 2 شہید کھڑے نے۔ حضرت عثمان کہندے مینوں تے ادوں یقین ہو گیا سی کہ میں شہید ہونا ہے انشاءاللہ، تے شہادت تے یقین سی نا، تے دروازے کھلوا دیتے۔ اللہ اللہ، یا حیو یا قیوم برحمتک استغیث، پیرا پیے تے اکبی دروازے چ ظالم اندر داخل ہو۔ عثمان تلاوت کر رہے پے سن، قرآن سامنے کھلا پیا ہے تے ظالم نے آ کے لوہے دی لٹھ عثمان دی پیشانی تے ماری، قرآن نو ٹھوکر مار کے قرآن نو عثمان تو جدا کرن دی کوشش کیتی گئی۔ آواز آندی ہے جبریل لبیک یا رب جلیل، کی حکم ہے، حکم تے کرو میں حاضر آ۔ آواز آئی جلدی کر، نظر آئینا ظالمان نے قرآن نو عثمان تو جدا کرن دی کوشش کیتی ہے، پر میں اعلان کردہ قیامت دے صبح تک قرآن عثمان تو جدا نہیں، عثمان قرآن تو جدا نہیں، جتھے قرآن ہوتے عثمان، جتھے عثمان ہوتے قرآن۔ قرآن پھر نیرے آ گیا، جس ویلے لوہے دی لٹھ ماری نا خون دا فوارا نکلیا، قرآن نے محفوظ کر لیتا۔ ہائے شہید دا خون تے ویسے ہی بڑا خوشبودار ہوندا ہے، شہید دا خون تے ویسے ہی مہکدا نظر آندا ہے، شہید دا خون تے ویسے ہی عظمتاں تے برکتاں والا ہوندا ہے، جے ڈگ جائے قرآن دے اندر پھر عظمتاں بھی زیادہ ہو جاندیاں، جے ڈگ جائے قرآن دے اندر پھر شہیداں دا خون قیامت دی صبح تک مہکدا نظر آندا۔ قرآن نے محفوظ کیتا۔ ہائے میں اس خون نو سلام کراں جدا خون اتنا قیمتی ہے رب نے زمین تے نہیں ڈگن دیتا۔ جس عثمان دا خون اتنا قیمتی ہے، اس عثمان دی جان رب دی نظر دے اندر کتنی قیمتی ہوئے گی۔ ایک نے لوہے دی لٹھ ماری، عثمان دی پیشانی جو فوارا نکلیا، قرآن نے محفوظ کر لیتا۔ ایک ظالم آیا، انہیں آ کے نیزے دے نال عثمان دے سینے تے وار کرنے شروع کیتے۔ تیسرا ظالم آیا، تلوار لے کے انہیں عثمان تے حملہ کرن دی کوشش کی تھی۔
سیدہ نیلا نے اگے ہاتھ کر دیتا ہائے میں اس وفادار بیوی نو سلام کراں اس زوجہ دی ہمت نو سلام کراں اس زوجہ دے تقوی نو سلام کراں جدیاں نگاہاں دے سامنے اودا سہاگ دنیا تو جاندا نظر آ رہا جے جدی نگاہاں دے سامنے اودا شوہر شہید ہوندا نظر آ رہا جے ہاتھ اگے کیتے انگلیاں کٹ گئیاں نائلہ دیاں کٹیاں ہوئیاں انگلیاں دے نال وار نو روکیا ہائے میں انہاں انگلیاں نو کی کراں جیڑیاں انگلیاں یوسف واسطے کٹیاں انہاں دی ذہنیت دے اندر خلاصت ہے نائلہ دے ذہن دے اندر محبت ہے مصر دیاں عورتاں نے انگلیاں کٹیاں کٹن تے کٹوانے چ فرق ہوندا یاد رکھنا انہاں کٹیاں انہاں نو پتہ نہیں لگا ادھر پتہ بھی ہے سبحان اللہ بندی ہے ادھر پتہ بھی ہے ہائے میں نائلہ تیری عظمت نو سلام کراں عثمان تیرے مقام نو سلام کراں تینو زوجہ رقیہ ملی دختر مصطفیٰ او بھی آلہ زوجہ ام کلثوم ملی دختر مصطفیٰ او بھی آلہ تے وفادار تے جے تینو نائلہ ملی ہے تے او بھی وفادار او بھی عظمت آتے صبر و تحمل دے پیکر والی